اک دن میں اپنی ایہہ نظم جیہڑی تہانوں سناؤن لگا آں، کسے پروگرام وچ انٹرنیٹ تے دتی۔ اک بندے نے کمنٹ کیتا، "پانی وچ مدھانی۔" ایہو جیہے بندیاں نوں خیر دے سد سنیہڑے چنگے نہیں لگدے، کیوں جے ویلے دی آپا دھاپی، کھچا دھروئی تے بے حسی نے ساڈے خون خمیر چوں اخلاقی قدراں نوں دھو چھڈیا ہے۔ پر پتہ نہیں شاعر فیر وی کیوں ایہو جیہے سدے دیندا ہے۔ میری ایہہ نظم جیوے پاکستان وچوں ہے، جیہڑی 1980 وچ چھپی سی۔ اودوں خورے ایہو جیہے سد سنیہڑیاں نوں قبولن والے لوک خیر تے پکا ایمان رکھدے سن تے اجے پاکستان وچ نہ کمپیوٹر آیا سی تے نہ انٹرنیٹ۔ سد سنیہڑا۔ ہس کے ملو، ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ بولو ہر اک نوں جی کر کے، آپ وی جی اکھواؤ۔ جی جی کردیاں جیبھ نہ سکے، جی نوں جی تے لاؤ۔ جی صدقے جی آیاں آکھو، آوے جد مہمان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ جنی کسے دی آدر کرسو، اونی اوہ وی کرسی۔ ودھ ودھ کے اوہ ودھ ودھ شیواں لیا لیا اگے دھرسی۔ وادھے والا سودا جے، اس وچ نہیں نقصان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ نکی نکی گلوں ایویں مٹ نہ متھے پاؤ۔ نکی نکی گلوں ایویں وٹ نہ متھے پاؤ۔ جتو نفرت نال محبت ودھ کے پیار ودھاؤ۔ پیار دے نالوں وڈا جادو نہیں کوئی میری جان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ دشمن پیدا کرن دی جاگہ نہیں ایہہ دنیا پیارے۔ چار دیہاں دا میلہ، آؤ مل جل رہیے سارے۔ سارے جگ نوں یار بنائیے، بن جائیے انسان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔ دل وچ کوڑھ روے نہ کوئی، میٹ دئیے سب دوئی۔ اک مک ہوئیے یار بخاری، دور کرے رب دوئی۔ سکھی جیوے قوم تے خیری وسے پاکستان۔ ہس کے ملو جہان نوں تاں جے ہس کے ملے جہان۔